کچھ اور نو ویکھیں گا منڈے نو ویکھیں گا ایتھوں کٹاں پھر داڑھی سنت رسول سمجھ کے اکتی قوم نہیں رکھ دی کی آکھن کے مولوی آکھن کے مولوی پڑھ کے اس میڑے تانے تو بچ دیاں داڑھی نہیں رکھن تے نائیاں دے دکاناں دے اوتے نائی کی نے شیطاناں دیاں دکاناں تے اوتھے کی لگی ہے داڑھی اوتھے او کٹیں گے ایتھوں ایتھے تک لیاندی ایتھوں ایتھے تک لیاندی پھر این کر کے میں جیڑے دوسرے منڈے نو وینا پترے میں بنیا پھردا ہے میں ویکھ کے انا لاکھ لعنت اے جیڑا کسے اودیاں شکلاں تے کٹاں بنائی پھرنا ہے تے سید الانبیاء دے کلمہ پڑھنا ہے محمد کریم دی سنت ادا کرنا گوارا نہیں ہویا حق واہ غیرت صدا سلامت رہو استاد جی میں نا مینوں اللہ پاک توفیق دے انج دے باو منڈے پھڑ کے نا تے میں اس طرح نال کون مون پروٹے ہر شے مون کے توا لیاواں تے منہ تے پھیر کے تے دو چھتر کھوتھی وچ ماراں گے تے نکل پاک رسول دا کلمہ نہ پڑھی تینوں شرم نہیں آوندی سید الانبیاء دی سنت جس محبوب دی شکل صورت وضع قطع سنت اپناؤن واسطے 1.25 لاکھ نبی ترستے سن بابا فرید ورگے ترستے سن جیدی تو شکل اپنے کھڑا ہے ایدہ کھوتا بھی ایدی برابری نہیں چاہتا تے جیڑا محمد کریم دی سنت ہے وہ اوتھے تے بابا فرید ورگے جنہ دے نام کروڑا دنیا حق فرید سچی دس ہوئے اور نائی دی دکان تے او دا نعرہ مار دینے یا حق فرید دا نعرہ وجدہ ہے میں بیکھے بڑے بڑے سور میں بابا فرید دے دربار دے بخشی چڑھ گئے پھر دے اندر بڑے بڑے افسر اور لانتیا ایک ایتھے کی لڑا ہے نکل بے غیرت دا بچہ ہر گل اپنا ہونا آستے تینو یہودی لب دے بخشوا ہونا آستے تینو بابا فرید لب کیا ظلم کیا ظلم انہوں کہندے نے امت اے پاگلاں دا ٹولا صفہا پھدواں دے نال جگ بھریا ہے نہ بھریا ہوئے میں تینوں دس رہا تینوں آپ ہی نظر آنا ہے تساں ساریاں کٹاں ویکھیاں ہونیاں کہ نہیں ویکھیاں کپڑے سواؤ سیدھے سادے ایویں کنے پیسے لگتے نے نہیں یہودی سورنی دے پتر نے انہاں دی ماواں دے سور چڑھ جاندے نے کتے چڑھ جاندے نے بلے چڑھ جاندے نے کھوتے چڑھ جاندے نے جیڑی بلا مرضی آوے اوتھے دے کھلے کھاتے نے ہاں دعا کر ادھر ترقی نہ آوے جے آ گئی تے ایو حشر ہونا جڑا میں دسدا پیا ہن اودی جدوں اودے والے فیشن دے کپڑے ہون گے تے اوتے سیوان واسطے 1000 روپے ہن جائز مسجد دی تعمیر ہوئے تے حدوں ود کے اوتھے خرچ کرنا گل سمجھ حدوں ود کے دا کی مطلب بھئی جو اپنی لوڑ ہے گھر دی او بھی چک کے اوتھے دے دینا تے بعد وچ موڑ ہاتھ ایتھے رکھ کے تے رونا غلطی کر بیٹھا یار ادھر بڈی چھتر مارے نا مرادہ ہر شے اودے دے دیتی ہے اللہ اکبر اے اسلام ہے ہاں اے اسلام ہے اے چاہندا ہے اپنے تیرے ہڈ بت نے ہر ایک دی اپنی ضرورت او دا خیال کر ایویں تیری جان جس تیرے عزیز رشتہ دار یہ وہ سب حق حقوق نے انہاں دا دھیان رکھ اگر ایتھے کوئی خیال کرے گا سونے صدیق اکبر ایک موقع دے سارا مال چکیا حضور دی بارگاہ دے اندر رکھیا حضور نے فرمایا ابو بکر ما بقیت لأہلک اپنے گھر والے واسطے کی چھڈا ہے عرض کر دے ابقیت لہم اللہ ورسولہ یا رسول اللہ گھر والیاں دا اللہ نبی وارث ہے تے یار تو تے آنا چنگے کماں وچ بھی تھوڑا خرچ کرو صدیق تے سارا کچھ خرچ کر او دا جواب سنو سمجھاواں اس جواب نو سمجھاؤن تو پہلا ایک ہور صحابی دا قصہ سنانے حضور دی بارگاہ وچ انڈا لے کے آئے کی لے کے آئے انڈا لے کے آئے حضور دی بارگاہ صدقے دے طور ثواب دے واسطے پیش کیتا آپ نے بھوا کے ماریا ٹوٹ گیا آپ نے فرمایا گھر دی لوڑ چک کے میرے کو آ جاندے نے پچھوں پچھتاؤندے نے پچھوں پچھتاؤندے نے بزرگاں لکھیا ہے یہ ہے آپ اپنے ایمان دی گل جے ایمان پہنچ جاوے صدیق اکبر دے گھر وانگو ایک بھی اندروں نہ بولے ابا کی کیتے تے پھر ہر شے خرچ کر دے وے اس درجے دا ایمان ہووے کہ کائنات دی خدائی دی کسے شے تے نظر نہ ہووے بس آکھے اب
آتیت لہم اللہ ورسولہ اللہ نبی وارث جیڑا ایتھے پہنچ جاوے سب خرچ کر دے وے تے جنہیں ایک انڈا بھی خرچ کر کے مگرو پچھتاونا ہے پھر ضرورت دا خیال رکھے وادو ہووے تے لاوے نہیں تے گھر چکھاوے اللہ نے یہی پسند ہے. سمجھ آئی کہ نہیں؟ اس موقع تے ساڈے صوفیاء اولیاء علماء کرام نے ایک گل لکھی. انہاں کہ آپ علیہ السلام سال دا خرچہ اپنے گھر والے مبارک اس ماحول دے مطابق عنایت فرما دیندے سن لیکن اما عائشہ نو کچھ نہیں سن دیندے. اوچی بولو اے اللہ دے بندے. بزرگاں لکھیا کیوں ساریاں بیبیاں بہت اچھے ایمان والیاں سن لیکن اما عائشہ دے نال دا ایمان عقیدہ کسے دا نہیں سی. حضور جان دے سن عائشہ پاک دے بارے کہ نہ ککھ دتا خیال بھی نہیں آنا تے باقیاں دا حال آپ نو پتہ ہے. سیدہ خدیجہ پاک تو بعد اما عائشہ ہی گھر پاک باقیاں بیبیاں بعد تو ایدہ مطلب یہ نکلیا کہ خرچ دے اندر خرچ کرنا والے دا حال ضرور ویکھنا پیندا ہے بھی ایندا اندر دا کیویں دا حال ہے. سمجھ نہیں آئی نے. تو میرے دوستو گل سمجھنا نیکی دے کماں وچ جدوں حد تو زیادہ خرچ کرنا بے وقوف دا کم تے برے کماں وچ خرچ کرنا جویں مثال اگلیاں دے دتی بھئی گلوکاراں نو دیندا ہے کھیل تماشیاں والے نو دیندا ہے. ایتھے ایک میں تھوڑی تنبیہ کرنا تاکہ جناب نو اج دے بازاری مفتیاں دا بھی پتہ لگ جائے کدھر غلطی کر کے انہاں کول مسئلے نہ پوچھ بن. ہاں جی ایسے ایسے مفتی اس کائنات وچ ہن وسدن زیادہ کہ انہاں کول مسئلہ پوچھو تے جناب بول پین یا لکھ دیں تے کھوتا ہینگ پوے دوویں برابر. ہاں جی ہو سکتا ہے قدرے کھوتے دا ہینگنا فائدہ دے جاوے بابے دا بولنا لعنت بن جائے. میں موٹی جی مثال دینا. ایک مفتی اکمل کراچی دا پتہ نہیں کتوں انہوں کسے مسئلہ پوچھا جی یہ کرکٹ وغیرہ کھیلنا کی کہندا ثواب دا کم ہے. دلیل کی دیندا ہے کہندا ہے تے چنگی پڑی کمائی دا ذریعہ ہے. بڑے بڑے پیسے ملدے نے جڑے لوگ اوتھے بیٹھے ہوندے نے او آپس وچ بڑیاں بڑیاں شرطاں لا کے روپیہ کماندے نے تے کمائی دا ذریعہ ہو گیا. میں کہ صدقے جاواں مفتیا دا مطلب ہے تیرے نزدیک کسی بھی کم دے حلال تے جائز ہون واسطے اتنا ہی کافی ہے کہ اتھوں روپیہ آوے تے روپیہ تے پھر چکلے تو بھی آوندا ہے فلماں تو بھی آوندا ہے کہ نہیں آوندا شراب خانیاں وچ بھی آوندا ہے رشوت وچ بھی آوندا ہے سود وچ بھی آوندا ہے. یہ ہو جائے مولوی نو چھتر مار کے تے اگلا آکھے اتنے روپیے لے لے وہ بھی آوندا ہے پھر وہ بھی حلال. لکھ لعنت تواڈے پڑھن پڑھاون دے تانوں اے فتاوا شامی نہیں دسیا. ایتھے تے صاف لکھیا ہے کا دفع المال الى المغنین واللعابین. گلوکاروں کو مال دینا فضول خرچی حرام. کھیل کود والوں کو مال دینا حرام. حرام فضول خرچی تبذیر اسراف اور لکھ لعنت بڑےواں پڑھیو کنجرو تانوں تے فتاوا شامی نہیں آوندا باقی کی آونا ہے. پروردگار قرآن پاک وچ فرماوندا ہے افامن اہل القرى ان یاتیہم باسنا وهم یلعبون. اللہ فرماندا ہے وہ پنڈاں والے شہراں والے لوگ ڈردے نہیں کہ انہاں تے عذاب آوے اس لے جس لے کھڑ دے ہون. آ بھڑوی دا ملا لکھ لعنت تواڈے جمن تے. آ بھڑوی دیا کتیا تینوں تانوں شرم نہیں ہوندی لعنتیو قرآن نال مقابلہ کر دیو. وہ تے عام بندہ سمجھدا ہے اللہ جو فرما رہا او لوگو
وہ پنڈا شہراں والے ڈردے نہیں کہ تواڈے تے میرا عذاب اس ویلے آوے جس لے تسی کھیڈدے ہوو او کنجرا کھیڈ دے اوتے تے رب عذاب دس رہا ہے تو لانتیا او دے تے ثواب تے عبادت پہ دسنا او تو تے منکر مرتد لانتی بن گیا اللہ دے قرآن دا مقابلہ چلو فقہ تے نہ آئی فتاوی شامی پڑھنا نصیب تے نہ ہویا کہ وہ عالم کیڑا جنوں اللہ دا قرآن بھی پڑھنا نہ آوے لعنت پونے خدا دی اے تے علماء دا حال ہے تے پیچھے کی بنے گا اوئے باقیاں دا کی بنے گا اچھا میرے ساتھیو گل سمجھنا اللہ کھیڈ ہوئے کھیڈاں ہون روپیہ خرچ ہوئے اسراف تبذیر کرنے والے پھدو چوڑ کھوتے الو اللہ میں گل کرن لگا ذرا توجہ نال سماعت کرنا اللہ نے تبذیر و اسراف کو حرام کیا علماء نے وضاحت کے ساتھ بیان کیا وہ جیڑے حکمران جیڑی تعلیم رکھن اتھوں ہی 101 کھیڈ شیطانی اچ مصروف کرن بال ہور کم کوئی نہ کرے میں قسم خدا دی کر کے انا اکھاں نال ویکھے نے رات نو اے سرچ لیٹاں لا کے تے ساری رات گراؤنڈاں وچ منڈے کھیڈ رہے ہوندے نے خالی ہور کچھ نہ کر انہاں دی بتی دا ہی خرچہ کٹھا کر تو اگر یہ ہوئی تبذیر اور اسراف نہ بنے اور اسی سے وہ شیطان کے بھائی نہ بنے میں جرمدار نہ 1 روپیہ دے تو خرچ ہونا میری گل سمجھو ہن اسلام وچ یہ فضول خرچی نو آکھیا گیا سفاہت جہالت حماقت لعنت بے وقوفی بے عقلی پھدو پن توجہ انہوں تے یہ آکھیا گیا تے یہ ہوئی توجہ یہ ہوئی کم وہ حکومت کرے اینا ناپسند کم اینا یار دیکھو تو صحیح گل سمجھنا کہ اللہ پاک وڈیرا نو فرما رہا اوے مال اے ہو جائے پاگلاں دے سپرد جنہ چیرے پاگل رہن مال نہ دیا جے انہاں جنہ چیرے انہاں خرچ کرن دا کوئی عقل کوئی مت نہیں آوندی انہاں چیرے مال انہاں دے سپرد یہ قرآن روک رہا ہے بولو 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 میری گل سمجھو مال حالانکہ انہاں دے نے وہ تواڈے نہیں لیکن تانوں روک رہا ہے کہ اے فضول خرچ نے انہاں نہ دینا ورنہ تسی مجرم لکھے جاؤ گے امام اعظم کے نزدیک شرعاً وہ محجور نہیں بنتے صاحبان کے مذہب کے مطابق جس پر فتویٰ ہے وہ تو محجور ہیں قاضی کا حق بنتا ہے کہ بالکل ان کے لیے اعلان جاری کر دے حکم جاری کر دے فیصلہ جاری کر دے کہ یہ کہیں بھی تصرف کریں گے تو ان کا تصرف کل عدم ہوگا جی یہ لین دین کریں گے تو کوئی لین دین نافذ نہیں ہونا کسی نال کوئی خرید و فروخت کریں گے تو وہ کوئی ہونی نہیں اور گل سمجھنا مال ہومن اگلیاں دے اپنے پھر تانوں سانوں منع کیتا گیا فضول خرچ کتے نو نہ دیا جے مال ہومن قوم دے تے دے وہ انہاں بادشاہاں نو جنہاں دا کم ہی فضول خرچی ہے بولو ڈڈلا بول مرے جس کتے نو دتی جانا ہے وہ کتا خرباں روپے قذافی سٹیڈیم فلانے میلے تھے سڑک دے جاندا ہے تے او دی ماں دے پتہ نہیں کیڑے کیڑے استقبال نے جنہاں دے اوتے ارباں روپے تباہ ہو جاندے نے اور پھدو قوم
سمجھ دی شرع نو نہیں، من دی شرع نو نہیں، تے نہیں مننا تے نہیں سمجھنا تے ذلیل تے پھر ہونا ہے۔ ہن اللہ نے تے دس دتی، ہدایت ایڈی دے دتی سانو کہ خبردار جیڑے مال دے مالک نے فضول خرچ نے تے تساں انہاں نو نہیں دینا جنہ چر انہاں دی عقل واپس نہ آوے۔ اساں دینے ہی پوری قوم دا خزانہ انہاں دے ہاتھاں جنہ کنجراں نو پیر اٹھاوندیاں فضول خرچی۔ قوم روندی چول قوم، سیانے آندے نے چولاں نو رون دا طریقہ ہوندا ہے تے تون دا نہیں ہوندا۔ تے سیانے جڑے ہوندے نے او یا تے روندے نہیں تے جے رو لین دے جھاٹے چ پھر تو بھی لیندے نے، انہاں نو عقل آ جاندی ہے انج نہیں انج کرنا ہے۔ اوے اسی ایڈے چوالاں رونیاں مہنگائی ہو گئی، اوے نا مراد بے وقوفا اے جن کتے دے پتر لگے پھردے نے پارٹیاں والے، لکھ لعنت نہ تے او لعنتیا مہنگائی دی گل نہ کر، محمد پاک دی شریعت دی گل کر، مہنگائی نہیں ختم ہو جائے۔ واہ غیرت، کیا بات ہے استاد جی، سدا سلامت رہو۔ ہستا ہی رہنا، سن سن کے ہستا ہی رہنا تے روندا ہی رہنا۔ اللہ سونیا کیڑے جگ وچ پھس گیا، یہ کھوتیاں نال ہی جگ بھریا ہے، عقل ہی کوئی نہیں۔ وہ جی پٹرول مہنگا ہو گیا جدوں ہی سنو وہ بلیکیے اٹھے سن، پہلو سی عشق مصطفیٰ، گستاخ رسول کی سزا موت فلان، ہن پٹرول، ہن کی دل ہے مسلمان میرا نہ تیرا، دل ہے مسلمان۔ ساڈا قلندر اقبال فرماؤندا ہے دل ہے مسلمان میرا نہ تیرا، تو بھی نمازی میں بھی نمازی، میں جانتا ہوں انجام اس کا، میں جانتا ہوں انجام اس کا، جس مار کے میں ملا ہوں غازی، جس مار کے میں ملا ہوں غازی۔ ممتاز قادری سے پٹرول کے جاواں صدقے مجاہداں دی محنت تو ہلکے ہو گئے، اساں مسکیناں دے گل پیندے نہ۔ عمران خان یاد آندا ہے، اصل فوج ہے وہ بھی یاد نہیں آندی، پولیس ہے وہ بھی یاد نہیں آندی، عمران خان شیطان وہ بھی یاد نہیں آندا، گنجا پارٹی یاد نہیں آندی، پیپل پارٹی یاد نہیں آندی، ہاں جی جماعت اسلامی یاد نہیں آندی، فلانے یاد نہیں آندے۔ سیانے آندے نے پانی نیویں تھان دے رڑ کے آندا ہے، یہ بھج بھج کے چشتیاں دے آندے نے، لاکھ لعنت تیرے جمن دے کمینیاں۔ میں تہاڈے اگوں فدو نہیں، تا کر کے میں لڑنا نہیں سوچدا، اور مینوں پتہ ہے جس قوم نو کملی والے دی شرع دا راز سمجھا دیتا تے سارے کمینیاں دے بستر گول ہو جان گے۔ سمجھ نہیں لگی؟ میں پوچھتا ہوں ماسٹرو پروفیسرو، اے انگریزی بازاری ملا کنجرا، میری آنکھیں چک پا کے گل کر، اے جڑا تیرے ماں دا ٹی وی اسٹیشن کھلیا ہے، ایدے تے کتے دیا پترا جڑا روپیہ لگ رہا ہے، اے فضول خرچی ہے یا جائز؟ ہاں میرے نال کتے دیا پترا مناظرہ کر، جلدی کر۔ حکومت والے جڑیاں فلماں دے اوتے لاؤندے ہو، جڑا کھیڈاں دے اوتے لاؤندے ہو، پتہ نہیں کیڑی کیڑی لعنت تے، او تہاڈا تے جڑا تن ہے تن او ہزاراں فضول خرچیاں تے لعنت تے پھسیا ہے۔ جدوں پھسیا تے تو سر تو پیراں تک سفیہ ہے، پھدو ہے، تے تواڈے جیسے پھدو تے منہ وچ نہیں سی مترنا۔ قوم تانوں بادشاہ بنا بیٹھی ہے، کیوں بنا بیٹھی ہے؟ اے قوم کول عقل نہیں رہی، اے پھدو بن گئی ہے۔ کیوں پھدو بنی ہے؟ انہاں انگریزاں دی بک بک پڑھی ہے، محمد عربی دے دین نو نہیں سمجھا۔ حق حق جیو استاد جی جیو، واہ واہ غیرت، توجہ ہے، واہ غیرت۔
اے میرے خدا پاک، او بے وقوفو، جب حکومت فضول خرچ ہو تو قوم پر عذاب اور مہنگائی آتی ہے، قوم دوتے مہنگائی دا عذاب ہوتا ہے، اور پتہ نہیں کیڑے کیڑے آندے نے، یہ تو پکا ہی آندا ہے۔ تو ساڈے اسلام نے تے یہ کیوں ایک کنجر پتہ کیوں آندے نے؟ بس ہر لڑکا سکول پہنچے، انہاں نوں پتہ ہے بھی جے پڑھائی جڑی چشتی پڑھدا پڑھاوندا، جے پڑھائی یہ ہوئی رہی تے اسی دے سارے چور دے پتر ہاں، یہ تے سارے نوں سیاںا کر دے گا، سیانے ہو گئے تے نہ لتر چک لینے نے۔ ادھر ویکھ اے جھلا قسم ذات دی کر کے آنا، پاک محمد کریم دے نال دا ہمدرد کون ہونا؟ اے جھلا ہائے ہائے ہائے، میں گزرنا تے حالات سامنے، مفکر قسم دے بندے ہیں، حضرت صاحب نے ساڈی فکر بیدار کر دی، جب گزرنے ہیں تے پھر منجی ویکھی دی، نال کپاہ ویکھی دی، گنا ویکھی دی، فلانی فصل ویکھی دی، فلانی، پھر تصور آندا ہے بندے وینے جٹ ساری ساری رات بیچارے سپ تے ٹھوئیں لتاڑ دے پھر دے ہوندے تے فصلاں نو پانی لاندے پھر دے ہوندے، پھر یاد آندا ہے پروردگارا ایڈے خون دی پسائی کمائی، ایڈے خون دی کمائی اور ایڈی ہلاکت اور جان جکھوے چ پا کے روپیہ جمع کرنا، تے او بہن دے چوڈ لکھ لعنت انہاں بہن دے چوڈاں دے جڑے انہاں تو مسکیناں تو کھائی جاندے نے فضول خرچیاں کر کر کے۔ نہ مرادو کچھ تے خدا، نہ مرادہ کچھ تے خدا دا خوف، یا تے آپ رسول دا کلمہ چھڑ دئیے یا ایڈے پھدو نہ بنیے۔ ساڈا نبی ساری کائنات دے کافراں نو اگے لا گیا کہ نہیں لا گیا؟ اج تک یاد کر دیں کہ محمد عربی نے ایک ایک غلام ہی ایسا بنایا ہے کہ ساری دنیا دے کافر ایک بنے ہون، اے ایک کو کلا ہی بھارا لگتا ہے کہ واہ یا اننے سیانے سن یہ اننے چول بن گئے۔ کسی نو عقل مت ہے ہی نہیں، اپنے رسول دا سبق یاد ہی کوئی نہیں۔ یہ حکومت آ کے سکول رکھو بچ، سکول رکھو بچ۔ میں حکومت والےاں نوں آنا میرے نال وعدہ کرو، حکومت والےو عہد کرو، تساں میرے کول سکول رکھو، میں سکول رکھاں، لیکن ایک شرط ہے، تساں اپنے ملک دے سارے سکولاں وچ ایک ایک درس میرے تو کراؤنا۔ واہ استاد جی، اوے انگریزی بازاری مال، تساں تے بلائی طاقت رکھ دیو، بڑی عقل رکھ دیو، گریجویٹ ہو، برسٹر 8 لا ہو، پتہ نہیں کیڑے کیڑے کھلے کھا کے آئے ہو، میں مسکین کچھ نہیں پڑھیا، آؤ میں سکول تواڈے تو نہیں بھجدا، تساں میرے تو نہ بھجیا جی۔ آگو تے آگو دا میدان موڑ ویکھاں گے رب کینوں دیندا ہے۔ ورنہ انگریزی گدڑو میں ایڈا فدو نہیں بیٹھا، مینوں آکھو تسی کہ سکول دی بک بک، جہالت، لعنت، حماقت، سفاہت یہ تو رکھ لے تے میں آکھاں بسم اللہ سارا ہے بیٹھے نے، اے ہو جائے سر نو میں واڑ دیاں سراں دے بوٹے وچ، مینوں اے ہو جائے کوئی سر مردی اثر کر سکتا۔ اساں ہکو سردار نو منیا جدا کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول، نعرہ تکبیر،